میں پیغام دیواں گا، میں اس مسجد دے توسط دے نال پیغام دے رہی ہاں مسلمان دے حکمرانو، میرے پاکستان دے حکمرانو، خدا را کی اللہ دا واسطہ جے انہاں مظلومہ مسلمانہ دا خیال کرو نا، پکار پکار کر کے دی پاکستان وال نظرہ گھٹا گھٹا کر کے ویگ رہنے، کدوں مدد آئے گی پاکستان والو، کدوں پاکستان دے الفاظ ساڑے حق اندر آنگے؟ آج کوئی بیان دین واسطے تیار نہیں ہے، اگر کوئی فلسطین دے حق دے اندر بیان دے دے وے دیو دے واتے رکاوٹاں کڑیاں کی دیا جان دیا نے، جماعت اسلامی دا ایک نمائندہ جن دا نام محترم جناب مشتاق صاحب ہے، پچھلے دنہ دے اندر اسلام آباد دی دھرتی دیوتی اللہ دے بندے نے فلسطین دے حق دے اندر لی گڑی ہے، روک دیتا گیا ہے تی ٹوک دیتا گیا ہے، دس نہ تو کعدہ مسلمان ہے، کعدہ تو مسلمانہ دا غم درد والا حکمران ہے، تیرے تے حق کے لازم ہے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مسلمان تیرے پرات جسم اندر درد ہو جاوے، او دی درد نو اپنی درد سمجھ کے او دا خیال کر دی، او دی کی حفاظت کر، اے مسلمانی ہمدردی دا لفظ انو مسلمان تی پرا کیا جا رہی ہے۔